بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، اج تہانوں بڑی حکمت دی اک گل سنا دینا۔ ہارون رشید دا زمانہ، خلیفہ ہارون رشید دا، تے اوہدی بیگم دا ناں زبیدہ۔ تے زبیدہ دا اک رشتہ دار آ، دوروں نیڑیوں، اوہدے ناں بہلول دا ناں ہا۔ بادشاہ سلامت جیہڑا ہارون رشید تے اوہدی بیگم پروگرام بنایا، اج چل دریا دی سیر کریے۔ صبح صبح نکلے تے دریا دی سیر تے پیدل جا رہے نیں تے اگے ویکھیا بہلول دا ناں جیہڑا اے نا، اوہ اگے مٹی دے نا، اج جس طرح بچے بنیندے نیں گھروندے، گھر جیہے، اوہ وچ پیر پھسا کے نا تے اُتے مٹی جوڑ کے تے گھر جیہا بنائی جاوے۔ تے اوہ کافی لائن which اس گھر بنائے ہوئے۔ تے اوہ جس ویلے بادشاہ تے زبیدہ نیڑے گئے، ہارون رشید جیلے تے زبیدہ نیڑے گئے، تے اس آکھیا، گھر جنت دے گھر فروخت، جنت دے گھر فروخت، جنت دے گھر فروخت۔ اوہ زبیدہ انج کیتا، پچھیا کہ بہلول، ایہہ کنیاں دا گھر ای؟ اس آکھیا، 100 اشرفیاں دا گھر اے۔ تے اس کڈھیاں جیب وچوں 100 اشرفیاں یا 100 روپیہ، جیہڑا اس ٹائم the ہا پیسہ، اوہ کڈھ کے بہلول نوں دتا تے آکھیا، ہک گھر مینوں چا دے۔ ہک گھر زبیدہ لے لیا، لے کے اگاں ٹر پئے۔ اگاں جا رہے تھوڑا جیہا فاصلے تے، تے بادشاہ آکھیا، او زبیدہ، تیرا جے رشتہ دار آ، توں پیسے دینے آن تے اونج ای چا دیویں آ، ایتھے جنت دے گھر اوہ دریا دے کڈھے تے لئی بیٹھا، جنت دے گھر بنائی بیٹھا۔ تے بہلول دا ناں جیہڑا اللہ لوک بندہ، درویش آدمی آ۔ جس ویلے رات اگاں چلے گئے، گھر واپس آئے، رات ہوئی، بادشاہ سلامت رات وچ خواب آیا تے خواب وچ کی ویکھیا کہ میں جنت وچ گیا تے اگے نا ہک گھر اے، بڑا محل خوبصورت تے بہترین، اوہدے سامنے دروازے تے لکھیا ہویا زبیدہ۔ تے اندر وڑن لگا تے اوہ درباناں پھد لیا، انہاں آکھیا، اندر توں نہیں جا سکدا۔ پچھیا، کیوں؟ اس آکھیا، انہاں آکھیا، کیونکہ ایہہ زبیدہ دے گھر اے، توں اندر نہیں جا سکے، میری بیگم اے۔ انہاں آکھیا، اس جان بیگم اے، اس جان اوہدا گھر اے، اس خریدیا، تیرا کوئی نہیں، توں باہر ای ایتھے سونا۔ اوہ بڑا خوف وچ، ڈراؤنے خواب وچ اٹھیا۔ صبح صبح نماز پڑھی تے مڑ چلا گیا اوتھے دریا دے کنڈے تے، بیگم نوں نال لیا، آکھیا، چل سیر کریے۔ جیلے اوتھے پہنچے تے اس آکھیا، جی گھر جنت دے وکاؤ۔ انجے بہلول بیٹھا تے اوہ گھر جنت دے وکاؤ، گھر جنت دے وکاؤ۔ اس اس طرح کیتا، آکھیا، بہلول، کنیاں دا گھر ای؟ آکھیا، بادشاہی پوری دے تے گھر لے لے۔ بادشاہ آکھیا، کل 100 اشرفیاں دا دے چھڈے تے اج توں پیا آہدا پوری بادشاہی لے لے، ایہہ کیہڑی گل اے؟ اس آکھیا، زبیدہ کل کیتا ان ڈٹھا سودا، تے توں کیا کردا ویکھ کے سودا۔ ان ڈٹھا سودا جتنیاں دا ہو جاوے تے ویکھ کے سودا کریے تے اوہ پوری بادشاہی دینی پوندی۔ اس گلے یار میرے بھیناں تے بھراوو، جیہڑا اللہ نال اے نا، تسی ان ڈٹھا سودا کرنا چاہیدا۔ خدا تعالیٰ دی وحدہ لا شریک ذات اے، اوہدے نال ان ڈٹھا سودا کرو، کیونکہ ساڈے واسطے جنت، دوزخ، اگلا جہان، سزا جزا دا جیہڑا نا ان ڈٹھا کسے نہیں ویکھیا۔ تے اوہدے نال سودا کیتا کرو ان ڈٹھا۔ کسے غریب نوں ایہہ نہ کیتا کرو کہ بندہ فلانا وکھا کے نہ، بغیر دسے پچھے اوہدے نال ان ڈٹھا سودا کیتا تساں اللہ تعالیٰ نال، تے انشاءاللہ تعالیٰ خدا تعالیٰ وی تہاڈے نال اوہی سلوک کرے گا جیہڑا تسی اللہ تعالیٰ دے راہ تے خرچ کرو گے۔ تے ان ڈٹھا سودا کرو کرو، ایہہ نہ کیتا کرو کہ ویکھ کے سودا کرو، جدوں تہانوں سزا ملن لگے اودوں آکھو سارا لٹ لے۔ اس ویلے تسی اپنا نہیں مال دینا، اوہلے تسی وارثاں دا مال دینا۔ بہترین صدقہ خیرات جیہڑی نا جوانی دی، جس ویلے تہاڈے کول مال ہووے، تہانوں کوئی فکر نہ ہووے، تہانوں ہر چیز جیہڑی طاقت وچ ہووے۔ تے جیلے بندہ مرن لگدا، بڈھیا ہو ویندا، ضعیف العمر وچ، آ مسیتی نوں دیو جی، او جی، آ فلانے غریب نوں دے دیو، آ فلانا اتنا دے دیو، اوہ کسے کم نہیں، اوہ وارثاں دا تسی مال تقسیم کر رہے ہو۔ تقسیم مال اوہ جیلے بڑی جوانی وچ اپنا دیو اللہ تعالیٰ دے راہ تے، ان ڈٹھا سودا کرا کرو۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تے میں کوئی مولوی نہیں، تے میں صرف جیہڑیاں گلاں ویکھداں، پڑھداں، سنداں، اوہ تہانوں سنائناں۔ تے سدا خوش رہیا کرو، ہمیشہ پھلاں دی طرح مسکراؤ تے شیئر وی کیتا کرو۔ اچھیاں اچھیاں گلاں شیئر کرنا صدقہ جاریہ، تے اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ اللہ حافظ۔